پھر میرے آقا نبینا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا ایسے لوگاں دے کولوں گزر ہویا جنہاں دے سر فرشتے پتھراں دے نال چورو چور کر رہے سن. کی کر رہے سن؟ چورو چور کر رہے سن. ان فن درست ہو جاندے سن. میں جبریل نے پوچھنا جبریل کون لوگ نے؟ جبریل عرض کردے نے سونیا تواڈی امت دے او لوگ نے جدو نماز دا ٹائم ہوندا سی اے نماز نہیں پڑھتے سن، نماز اندر سستی کرتے سن تے انہاں دے سر نماز واسطے بھاری ہو جاندے سن. پتھر دے نال فرشتے کی کر رہے نے؟ سر نو شورو بولو تو صحیح نہ یار، شورو شور کر دیندے نے اور آنن فانن پھر وہ ٹھیک ہو جاندہ ہے. پھر فرشتے اپنی ڈیوٹی نبھا رہے نے تے بے نمازی نال اوتھے رب ذوالجلال نے قیامت والے دن انج ہی کرنا ہے.